الحمد للہ وکفا والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى مختصر حمد و ثناء اور درود و سلام تو بعد اللہ دی توفیق و رحمت دے نال اج دے اس مختصر پروگرام دے اندر مرکزی قیادت دا تشریف لے کے آنا یقیناً اس علاقے دی جماعت اور نوجوانوں واسطے بہت ہی حوصلے دا باعث ہے، بہت عزت افزائی دا ذریعہ ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ قائدین دیاں شب و روز دی جہود اور محنت نو قبول و منظور فرمائے۔ اللہ وحدہ لا شریک دا بے حد و حساب شکر و احسان ہے کہ اس مالک کائنات نے سانو انسان بنایا۔ اللہ ذوالجلال دیاں بے شمار مخلوقات نے اگر اللہ سانو انسان نہ بنا دے، کسے ہور مخلوق دے اندر پیدا فرما دے تو نہ تے ساڈا کوئی اعتراض سی، نہ اسی کوئی ہور مخلوق بنن لگے ہاں کسے قسم دی کوئی رکاوٹ کھڑی کر سکدے سی، نہ ہی انسان بنن واسطے اسی کوئی ڈیمانڈ کیتی ہے، کسے خواہش دا اظہار کیتا ہے۔ اس مالک دا احسان ہے کہ اس پروردگار نے ایسی مخلوق دے اندر پیدا فرمایا ہے جس مخلوق دے متعلق فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم۔ اور پھر اس تو بھی بڑا احسان کہ اللہ وحدہ لا شریک نے سانو مسلمان بنایا، اور بغیر کسی محنت تو مسلمان بنایا، پیدا ہی مسلمان گھرانے دے اندر کیتا۔ وگرنہ کئی لوگ انسان ہو کے بھی جانوراں دی مانند نے، اولئک کالانعام بل ہم اضل، انہاں تو بھی بدتر۔ تو اللہ وحدہ لا شریک نے سانو مسلمان بنایا، اور پھر اپنے احسان دی حد اے فرمائی کہ اپنے آخری اور اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دا سانو امتی بنایا۔ جس پیغمبر دا امتی بننے دی خواہش سابقہ انبیاء بھی کردے رہے۔ کتنی بڑی احساس دی بات ہے کہ اللہ نے اس امت دے اندر پیدا فرمایا ہے جنوں خیر الامم کیا، کنتم خیر امتن کیا، بہترین امت اور آخری امت جنوں بنایا ہے اللہ نے، او دے اندر سانو پیدا فرمایا۔ تو میرے بھائیوں، اس مالک کائنات دا سی جتنا بھی شکر ادا کریے اتنا ہی کم ہے۔ اور پھر اللہ ذوالجلال دا ایک اور بہت بڑا احسان ہے کہ اللہ ذوالجلال نے سانو زندگی گزارن واسطے ایک مکمل ضابطۂ حیات قرآن کریم اور نبی کریم علیہ الصلاۃ والسلام دی حدیث دی صورت دے اندر عطا فرمایا۔ اج لوگ بات کردے نے بڑے بڑے نظریات دی اور مذاہب دی، تو میں یہ بات کہنا میرا ایک اپنی ایک سوچ ہے، غلط بھی ہو سکتی، کہ یہود و نصارہ وہ اپنے مذہب دے اوپر اتنے پکے نے کہ اگر انہاں دے کول تورات اور انجیل اپنی اصل حالت دے اندر موجود ہوندی، وہ ضرور انہاں نو اپنے معاشرے دے اندر نافذ کر دے، لیکن انہاں واسطے اس بات دی رکاوٹ ہے کہ انہاں دیاں آسمانی کتاباں انہاں کول اصل حالت دے اندر موجود ہی نہیں، اور پھر جڑے پیغمبران دے وہ کلمہ پڑھنے والے نے انہاں دی سیرت انہاں کول محفوظ ہی نہیں، جبکہ ساڈے کول اللہ دی توفیق و رحمت دے نال قرآن پاک جس طرح نازل ہویا بالکل اسی طرح 1400 سال بعد اپنی اصل حالت دے اندر موجود ہے۔ صرف قرآن ہی نہیں بلکہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دے فرامین بھی اپنی اصل حالت دے اندر موجود ہیں۔ قرآن اللہ دی کتاب ہے، قرآن بھی وحی ہے اور پیغمبر دا فرمان بھی وحی ہے۔ کتنی بڑی بات ہے کہ اللہ نے پیغمبر دی بات نو پھر اپنی بات قرار دیتا ہے۔ اللہ ذوالجلال نے نبی دی سیرت پیغمبر دی گفتگو نو اپنی گفتگو قرار دیتا ہے، نبی دی حدیث نو اپنی وحی قرار دیتا ہے۔ حضرات ذرا توجہ دے نال میری بات سننا، بات نو میں انشاءاللہ زیادہ لمبا نہیں کرنا، وقت اگے کافی ہو گیا ہے، لیکن جس بات دی میں توجہ دلانی چاہ رہے ہیں جس بات دی طرف کہ چونکہ میرے پیغمبر دی نبوت آخری نبوت ہے اور قیامت تک یہ تسلسل قائم رہنا ہے، کوئی نواں نبی نہیں آنا، قیامت تک آن والے ہر بندے واسطے یہ ضروری ہے کہ وہ اسلام دے مطابق زندگی گزارے۔ اس واسطے اللہ ذوالجلال نے قرآن نو بھی محفوظ رکھے ہے اور پیغمبر دے فرمان نو بھی محفوظ رکھے ہے۔ اگر کوئی بندہ اج قرآن و سنت دے مطابق زندگی گزارنی چاہے تو او دے واسطے کوئی مشکل نہیں، او دے کول ہر چیز موجود ہے۔ اور توجہ کرنا، پیغمبر دی بات نو اللہ ذوالجلال نے اپنی بات قرار دیتا ہے، اور جنہ لوگاں نے نبی پاک دی بات نو منیا، اے ہونے علماء کرام نے انعامات تقسیم کیتے نے بچیاں نو، اے انعام نے کسے نو انعام دیتا ہے قائد مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان جناب حافظ ذاکر الرحمان صدیقی صاحب نے، کسے نو انعام دیتا ہے مجاہد ملت مولانا محمد مشتاق چیمہ صاحب نے، کسے بچے نو انعام دیتا ہے خطیب اسلام حضرت مولانا امانت الرحمان عثمانی صاحب نے، کسے نو انعام دیتا ہے مبلغ اسلام حضرت مولانا اکرم زاہد بھٹوی صاحب نے، اعظم طارق بھٹوی صاحب نے، اور کسے نو انعام دیتا ہے مولانا عطاء الرحمان ثاقب صاحب نے۔ تو حضرات
ਇਹ ਇਨਾਮਾਤ ਨੇ, ਕਿਸੇ ਨੂੰ ਆਲਿਮ ਇਨਾਮ ਦੇ ਰਿਹਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਕਾਲਜ ਔਰ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦਾ ਪ੍ਰਿੰਸੀਪਲ ਇਨਾਮ ਦੇ ਰਿਹਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਗਵਰਨਰ ਇਨਾਮ ਦੇ ਰਿਹਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਸਦਰ ਪਾਕਿਸਤਾਨ ਇਨਾਮ ਦੇ ਰਹੇ ਨੇ। ਜਿਨ੍ਹਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਬਾਤ ਨੂੰ ਤਸਲੀਮ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਨਾਮ ਮਿਲਣਗੇ। ਔਰ ਇਨਾਮ ਦੇਵੇਗਾ ਕੌਣ? ਆਈਏ ذرا اللہ ذوالجلال دے قرآن دے نال دل لگاؤ اور محبت دے نال قرآن نو سماعت فرماؤ۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا، فرمایا جنہاں نے بات من لئی اللہ دی اور اللہ دے حبیب علیہ السلام دی بات نو من لیا، حضرات اللہ دے اتنے پیارے، ان دی آواز نو سیٹ کرو، ادھر گیا حضرات اللہ ذوالجلال دے اتنے پیارے بن گئے، اتنے محبوب بن گئے، کل قیامت دا دن ہوئے گا، قیامت دا فَأُولَٰئِكَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ، انہوں نے انعامات دے نال نوازیا جائے گا، اور انعام دینے والا دنیا دا کوئی انسان نہیں ہوئے گا، اللہ اکبر، کوئی دنیا دا عہدیدار نہیں ہوئے گا، مقام اور مرتبے اور منصب والا نہیں ہوئے گا، بلکہ انہوں نے انعام عطا کرنے والی ذات انعام اللہ ذوالجلال دی ذات انعام دے گی۔ مالک کائنات انعام یافتہ لوگاں دا ساتھ عطا فرما دیں گے، گولڈ میڈلسٹ لوگاں دا ساتھ مل جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ کرنا، اللہ ذوالجلال دے انعام یافتہ لوگاں دی رفاقت مل جائے گی۔ آج اگر کسی بندے نو اس بات دا پیغام دے دیتا جائے کہ کل نو تو جناب حاضر ہونا ہے، ایک بہت بڑا فنکشن ہو رہا ہے، تینوں بٹھایا جائے گا علاقے دے MNA دے نال، وزیر دے نال تینوں بٹھایا جائے گا، تینوں جناب او دی رفاقت مل جائے گی، ساتھ مل جائے گا، اس بندے نو تے ساری رات نیند نہ آئے۔ حضرات او خوشی دے مارے لوگاں نو پیغام دسدا پھرے، بڑے جناب اب تو ساما صاحب اور تسی تو بیٹھے رہو، مسجد بھری بھری لگدی۔ حضرات توجہ، تسی چلے گیا تو پھر سارے چلے گئے۔ حضرات توجہ کرنا، اللہ میرے بھائی دی صحت دے اندر تے علم تے عمر محبت خلوص اور جذبے دے اندر برکتاں عطا فرمائے۔ پچھلے دنوں 24 مارچ نو ساڈے ضلع بہاڑی دی عظیم و شان ختم نبوت کانفرنس سی گڑھا موڑ دے اندر، اے میرے بھائی جان اوتھے بھی تشریف لے کے گئے، اے انہاں دی محبت ہے، اللہ پاک قبول فرمائے۔ حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر، اللہ اکبر کبیرہ۔ آج کسے جناب کسے دنیا دار دے نال کسے 2 منٹ دی رفاقت مل جائے، بندے دے پیر ہی زمین تے نہیں لگ دے، او دے بندے نو بندہ ہی نہیں سمجھدا، کسے نال سیدھے منہ سلام ہی نہیں لیندا۔ اللہ فرماندے نے او لوگو پیغمبر دی بات نو منن والے، نبی پاک علیہ السلام دی اطاعت کرنے والے، ایسے لوگاں دا ساتھ مل جائے گا جو اللہ ذوالجلال دی طرفوں نوبل انعام یافتہ لوگ نے۔ وہ کون لوگ نے؟ فرمایا من النبیین، نبیاں دی جماعت، نبیاں دی جماعت۔ زمین دے اس پشت دے اوپر پیغمبراں نالوں زیادہ مقدس اور عظمت والا کوئی نہیں آیا۔ من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اے پیغمبر دی بات دی اہمیت اللہ اکبر کبیرہ۔ اور دوسرے مقام تے اللہ ذوالجلال نے مزید حد کر دی تھی، اہمیت نو مزید اجاگر فرما دیتا۔ فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔
ਕੀ ਗੱਲ ਕਿਉਂ ਕਰਦੇ ਹੋ ਗਏ ਜਾਂ ਤਾਂ ਫਿਰ ਰਹਿਣ ਹੀ ਦਿਓ, ਉਸ ਬਗੈਰ ਸਪੀਕਰ ਤੋਂ ਨਾ ਅੱਜ ਕਰ ਲਈ। पहले मौलाना उस्मानी साहब वाली जड़ी सी ना आवाज़ वो करो। हजरात जरा तवज्जो करना मेरी बात दे ऊपर, अल्लाह अकबर कबीरा, गौर करना जरा। अल्लाह जुल जलाल दा कुरान ऐलान कर रहा, फरमाया पैगंबर जिस बात दा आर्डर दवे उस बात नूं मन लिया करो, जिस बात तो रोके उस बात तो रुक जाया करो। ए परवरदिगार आलम जी कल्ले नबी दा नाम लै दिता जे, अपना नाम क्यों नहीं लिया? अल्लाह अकबर कबीरा। हो सकता पैगंबर दे कोलों कोई गलत फहमी हो जाए, पैगंबर नूं कोई गलती लग जाए, तुसी अपनी जात नूं अलग क्यों कर ले आए? कल्ले नबी दी बात क्यों कर दी है कि नबी जिस बात तो रोके उस बात तो रुक जाओ, जिस बात दा आर्डर दवे उस बात नूं मन लवो। अल्लाह अकबर कबीरा। अल्लाह फरमांदे ने, ओ लोगो मैं पैगंबर दी बात नूं अपनी बात ही बना दीता है। व मन युतिइर रसूल फकद अता अल्लाह। जिन्हें नबी दी बात नूं मन लिया समझो कि उन्हें अल्लाह दी गल नूं भी मन लिया। अल्लाह जी बात समझ दे अंदर नहीं आ रही, तुसी खालिक हो, पैगंबर मखलूक है। अपनी तमाम अजमतां दे बावजूद नबी मखलूक ही रहेगा। तुसी सारी कायनात नूं पैदा करने वाले, पैगंबर पैदा होने वाला, अल्लाह जी सारा जहान तुहाडी इबादत करने वाला, नबी इबादत करने वाले। अल्लाह अकबर कबीरा। ए परवरदिगार आलम जी, खालिक और मखलूक दे दरमियान बड़ा फिर भी फर्क होया करदा है, लेकिन तुसी पैगंबर दी बात नूं अपनी बात ही करार दे दीता है। यानी बात दे अंदर खालिक और मखलूक दा कोई फर्क नहीं रहन दिता है। दी वजह की है? आसमान तो आवाज आउंदी है, अल्लाह फरमांदे ने, ओ लोगो मेरा पैगंबर खातमुन नबीशीन बन के आया है, मेरे पैगंबर तो बाद नबी कोई नहीं दुनिया ते आना। अल्लाह अकबर। क़यामत तक लोग आउंदे रहेंगे, क़यामत तक लोग आउंदे रहेंगे। मैं हर किस्म दे फितने दी सरकोबी वास्ते, हर किस्म दी गलत फहमी नूं दूर करने वास्ते पैगंबर दी बात नूं अपनी बात करार दे दीता है, ताकि शक और शुबे दी गुंजाइश बाकी ना रहे। अल्लाह अकबर कबीरा। मेरे पैगंबर दा एक एक हरफ, मेरे पैगंबर दा एक एक बोल मेरी रहनुमाई तो बगैर ओ जनाब ओदी जुबान दे विचों निकल ही नहीं सकदा। वमा यंतिकु अनिल हवा इन हुआ इल्ला वहयुन यूहा। ओ मेरा पैगंबर उतनी देर तक बात ही नहीं करदा जितनी देर तक मैं आसमान तो वही नादल न कर दवा। हर मुसलमान दा अकीदा बन गया, हर मुसलमान दा नजरिया बन गया कि सोने नबी दी जुबान साडे वास्ते कुरान, सोने नबी दी जुबान साडे वास्ते। उची कुरान दा लफज जरा मुहब्बत दे नाल बोलो मेरे नाल। इस बात नूं मैं बार बार दोहराना है और याद करवाना है ताकि हर मुसलमान दा नजरिया बन जाए, घर घर दे अंदर ये पैगाम चला जाए। सोने नबी दी जुबान साडे वास्ते कुरान। अजे सारे नहीं बोले, मुहब्बत दे नाल जरा अपने जज्बात दा इजहार करो। सोने नबी दी जुबान साडे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा लगदे नहीं। अल्लाह अकबर कबीरा। ओ मेरे पैगंबर दी जुबान अल्लाह दुल जलाल दी वही किस तरह बन गई? आइए मैं दो चार मिसालां तुसा हबाब दे सामने मुहब्बत दे नाल बयान करनी चाह रहा। इमामुल अंबिया जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम ने सहाबा दी जमात नूं एक दिन आर्डर दे दिता है। उन्हां दे जनाब यहूदियां दी बदअहदी नूं देख के, बेवफाई नूं, इस्लाम दुश्मनी नूं देख के कायनात दे इमाम ने फरमाया, ओ मेरे सहाबा इन्हां दी बस्ती दी एक तरफ दे सारियां दरख्तां और झाड़ियां नूं जला दिता जाए, अग लगा दी जाए। अल्लाह अकबर कबीरा। और दूसरी तरफ दियां झाड़ियां नूं कुछ नहीं कहना, उन्हां नूं बिल्कुल दुरुस्त रहन देना है। हज़रात
حضرات نبی پاک علیہ السلام دے صحابہ نے جدوں اتنی بات سنی ہے نا، اللہ دی قسم ہے پیغمبر دی بات آ جائے صحابہ واسطے تے او جناب حرف آخر اور زندگی اور موت دا مسئلہ بن جائے، کیونکہ صحابہ دا عقیدہ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی جماعت گئی، انہوں نے جا کے سارے درختوں نو اگ لگا دی تھی، جنہوں نے اگ لگام دا آرڈر نبی پاک علیہ السلام نے دیتا سی۔ اللہ اکبر۔ تے یہودیاں نو جدوں پتہ لگیا انہوں نے شور کرنا شروع کر دیتا، ویلا کرنا شروع کر دیتا، میڈیا وار شروع کر دیتی۔ ایک ایسا نبی ہے، وہ نبی تے دنیا تے آوندے نے، پیغمبر تے دنیا تے آوندے نے امن دا پیغام لے کے، محبت دی دعوت لے کے۔ ایک ایسا پیغمبر ہے کہ درختاں نو بھی جلائی جا رہے ہیں اور جھاڑیاں نو بھی اگ لگائی جا رہے ہیں۔ اللہ اکبر۔ اے یہودیاں نے پروپیگنڈا شروع کیتا ہے، آسمان تو اللہ ذوالجلال نے قرآن نازل فرما دیتا، مالک کائنات دی وحی نازل ہو گئی۔ اللہ فرماندے نے ما قطعتم من لینۃ او ترکتموها قائمۃ علی اصولها فباذن اللہ۔ اوے پیغمبر دیو یارو، جنہ درختاں نو تسی اگ لگائی ہے، جنہ جھاڑیاں نو تسی جلایا ہے، انہاں نو جلان دا آرڈر کسے ہور نے نہیں بلکہ خود پروردگار نے دیتا سی، کسے ہور نے نہیں دیتا، اللہ ذوالجلال نے دیتا سی، اللہ ذوالجلال نے دیتا سی، اللہ نے دیتا سی، بول دے نہیں، اللہ نے دیتا سی۔ اگر اللہ ذوالجلال نے دیتا سی تو پھر دکھاؤ پورے قرآن دے اندر اللہ پاک نے کتنے دیتا ہے؟ کوئی دکھائے کہ اللہ ذوالجلال نے اے آرڈر اے حکم پورے قرآن دے اندر کس مقام تے دیتا ہے؟ قرآن دے اندر تے موجود ہی نہیں، قرآن دے اندر تے حکم موجود ہی نہیں۔ پھر کوئی مسلمان ہے ایسا جڑا ہمت کرے اور وہ گل کہے کہ اے آرڈر اللہ نے نہیں سی دیتا، اللہ فرما رہے نے میں دیتا ہے؟ قرآن دے اندر اللہ خود فرما رہے نے۔ کوئی کہہ سکتا ہے کہ اللہ دا آرڈر نہیں سی؟ کوئی کہے تاکہ دائرہ اسلام تو خارج ہو جائے۔ قرآن دا کیویں کوئی انکار کر سکتا؟ اللہ کہندے نے میں آرڈر دیتا ہے۔ اگر اللہ ذوالجلال نے دیتا ہے تو اللہ دا آرڈر تے پورے قرآن دے اندر موجود ہی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات میرے پیارے مسلمان بھائی، اللہ اکبر۔ پتہ کی چلیا کہ آرڈر تے پروردگار عالم دا ہی ہے، اللہ ذوالجلال دا ہی آرڈر ہے، لیکن اللہ ذوالجلال نے یہ آرڈر اپنے قرآن دے ذریعے نہیں دیتا بلکہ پیغمبر دے فرمان دے ذریعے دیتا ہے، نبی دی وحی دے ذریعے دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور پیغمبر دے آرڈر نو اپنا آرڈر قرار دے دیتا، نبی دے حکم نو اپنا حکم قرار دے دیتا۔ تائیں تے میں اس بات نو یاد کروانا چاہ رہا، سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا دوسری مثال بیان کرنی چاہ رہا، کائنات دے امام نے، میں بڑیاں دو تین اہم باتاں بیان کرنی نے آخر تے، ذرا توجہ کرنا میری بات دے اوپر۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے مینوں منع کیتا گیا ہے، مینوں منع کیتا گیا ہے اس بات تو ان اقرأ القرآن راکعا ام ساجدا، منع کر دیتا گیا ہے مینوں اس بات تو کہ میں قرآن دی باقاعدہ تلاوت کراں رکوع دے اندر یا سجدے دے اندر، رکوع دے اندر اور سجدے دے اندر قرآن دی تلاوت کرنے تو مینوں منع کر دیتا گیا ہے۔ اللہ اکبر۔ او آیات جڑیاں دعائیاں نے، دعا دی صورت دے اندر انہاں نوں پڑھیا جا سکدا ہے، لیکن قرآن پاک دی باقاعدہ آیات جڑی تلاوت ہے وہ رکوع دے اندر تے سجدے دے اندر نہیں کیتی جا سکدی۔ اللہ اکبر۔ آقا فرماندے نے مینوں منع کر دیتا گیا ہے۔ ہن تسی مینوں آپ دسو نبی پاک علیہ السلام نوں منع کرنے والا کون ہو سکدا ہے؟ کوئی امتی منع کر سکتا ہے نبی پاک؟ کسی گل تو روک سکتا ہے کوئی امتی؟
کوئی سابقہ نبی یا کوئی فرشتہ امام الانبیاء نو کسے گل تو روک سکتا ہے؟ کون ہو سکتا ہے پھر روکن والا؟ بول دے نہیں، اچھی بولو، سب تو اچھی اللہ دا نام تھوڑا جہا اچھا لو، اللہ۔ اگر اللہ ذو الجلال نے منع کیتا ہے تو پھر اللہ نے کتنے منع کیتا ہے؟ پورے قرآن اندر ہے کتے بھی نہیں اللہ نے منع کیتا۔ قرآن دے اندر دکھاؤ کہ اللہ ذو الجلال نے کتنے منع کیتا ہے؟ کوئی ہے کوئی ایسا مسلمان جڑا یہ بات کہے کہ اللہ نے منع نہیں کیتا؟ کہہ کے دکھائے تاکہ دائرہ اسلام تو خارج ہو جائے۔ اللہ اکبر۔ اگر اللہ نے منع کیتا ہے تو پھر قرآن دے اندر دکھاؤ۔ حضرات ذرا توجہ کرنا، پھر پتہ یہ چلیا کہ منع تے اللہ ذو الجلال نے کیتا ہے، لیکن قرآن دے ذریعے نہیں، پیغمبر دے فرمان دے ذریعے، نبی پاک علیہ السلام دی وحی دے ذریعے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، کائنات دے امام نے فرمایا کہ مینوں حکم دیتا گیا ہے، مینوں حکم دیتا گیا ہے، اس بات دا حکم دیتا گیا ہے کہ میں جسم دے 7 اعضاء دے اوپر سجدے کراں، 7 اعضاء دے اوپر میں سجدہ کریا کراں، اس بات دا آرڈر دیتا گیا ہے۔ اوے کون دے سکتا ہے آرڈر؟ میرے پیغمبر نو۔ اللہ ذو الجلال دی ذات مالک کائنات نے پورے قرآن دے اندر کتے بھی آرڈر نہیں دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ یا تے ہمت کر اس بات دی اور اس بات دا اظہار کر کے اللہ نے آرڈر نہیں سی دیتا، اللہ ذو الجلال نے حکم نہیں سی دیتا، ثابت کر پھر حکم دینے والا کون ہو سکتا ہے؟ پیغمبر تے اپنا آرڈر چلان والا کون ہو سکتا ہے؟ اگر اللہ ذو الجلال نے حکم دیتا ہے پھر پورے قرآن دے اندر دکھا، قرآن دے اندر نہیں ملے گا۔ پتہ ہی چلے آؤ میرے بھائیو، حکم تے اللہ ذو الجلال دا ہے، لیکن قرآن دے ذریعے نہیں، پیغمبر دے فرمان دے ذریعے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے فرمان دے ذریعے۔ اللہ اکبر کبیرہ۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ میں اہمیت بیان کرنی چاہ رہا ہوں کہ میرے پیغمبر نے جڑیاں گلاں کیتیاں نے، میرے پیغمبر نے جڑی تعلیم دیتی او دی اہمیت کتنی ہے کہ اللہ ذو الجلال نے پیغمبر دیاں باتاں نو اپنیاں باتاں قرار دیتا ہے۔ اوے دسو مینوں گجراں والے دے اندر رہن والے ہو، اللہ تو اگے بھی کوئی بات ہو سکتی ہے، اخیر ہو گئی اللہ ذو الجلال دی بات تو اگے، اللہ تو ود کی دی بات ہو سکتی ہے، پیغمبر دی بات نو اللہ ذو الجلال نے اپنی بات قرار دے دیتا ہے۔ اوے کون زیادہ سمجھدار ہو سکتا ہے؟ کون زیادہ علم والا ہو سکتا ہے؟ کون زیادہ خیر خواہ اور ہمدرد ہو سکتا ہے؟ اللہ ذو الجلال نالوں زیادہ، پروردگار عالم نالوں زیادہ۔ اج تو قرآن نو گلاں کرنا ہے، پیغمبر دے فرمان نو گلاں کرنا ہے، اپنی دانشوری نو جھاڑنا ٹی وی چینلاں دے اوپر بیٹھ کے۔ اوے شرم کر تینوں اس بات دا اندازہ نہیں کہ قرآن پاک کلام کیدا گلاں کیدیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ تو جناب چند درسگاواں دے اندر پڑھن تو بعد ذرا برابر بھی تینوں کسے قسم دی شرم محسوس نہیں ہوندی؟ قرآن دے اوپر نکتہ چینی کرن لگیا، پیغمبر دے فرمان دے اوپر غلط اپنی انگلی اٹھان لگیا اور زبان درازی کرن لگیا۔ حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر، پیغمبر دی بات نو اللہ ذو الجلال نے اپنی بات قرار دے دیتا ہے۔ پھر اس دنیا دے اوپر، اس کائنات دے اندر، نبی دی امت دے اندر پیغمبر دے صحابہ گزر کے گئے جنہ دے ایمان نو اللہ نے پسند فرمایا، جنہ دی زندگی نو اللہ نے پسند فرمایا۔ اللہ اکبر کبیرہ۔ اور جنہ دے متعلق اللہ ذو الجلال نے قرآن دے اندر اعلان فرمایا، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اور پیغمبر
دے صحابہ جیسا ایمان لے کے آؤ نبی دے صحابہ جیسا تائیں تے میں جناب تساں احباب دے ذوق نو تازہ کرنا چاہ رہے ہیں ذرا محبت دے نال آقا دے صحابہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ جنہاں نو اللہ ذو الجلال نے ایسا پسند فرمایا کہ رضی اللہ عنہم ورضوا عنہ دے سرٹیفکیٹ عطا فرما دیتے جنہاں دی زندگی نو اللہ ذو الجلال نے قبول فرما لیا انہاں دے متعلق میں اپنی عقیدت دا اظہار کرنا چاہ رہا ہوں آقا دے صحابہ نال دوستی بنا جیڑے سچے دین اسلام دے گواہ آقا دے صحابہ نال دوستی بنا جیڑے سچے دین اسلام دے گواہ اے نہ میرے آقا نو قریب ویکھیا اپنا بلندی تے نصیب ویکھیا ایک ایک وچ محبوب دی ادا ایک وچ محبوب دی ادا سرکار مدینہ نے فرمایا وہ جنتی جنت دے اندر چلے جان گے اللہ فرمان گے وہ جنتی ہو راضی ہو جی اللہ جی راضی ہاں اور کچھ چاہیے نہیں اللہ جی کچھ نہیں چاہیے ایسیاں نعمتاں مل گئیاں جڑیاں کدی سوچیاں بھی نہیں سن اللہ اکبر اللہ فرماندے نے میں ایک اور نعمت تانوں دینی چاہ رہا اللہ جی وہ کیڑی نعمت دینی چاہ رہے ہو اللہ فرمان گے وہ میرے جنتی او میرے جنتیو گواہ ہو جاؤ میں تہاڈا پروردگار تہاڈے نال وعدہ کر رہا کہ اج تو بعد میں کدی بھی تہاڈے نال ناراض نہیں ہوواں گا میں راضی ہو گیا میں تواڈے تے راضی ہو گیا اللہ اکبر کبیرہ حضرات پتہ ہے چلیا کہ اللہ دی رضا دا مل جانا جنت دیاں نعمتاں نالوں بھی بڑی نعمت ہے اور اللہ دی رضا ملے گی جنتیاں نو جنت دے اندر جام تو بعد اوے پیغمبر دے صحابہ نے کیسی زندگی گزاری ہے کیسے اپنے دلاں نو کھول کے سامنے رکھ دیتا ہے کہ پروردگار عالم نے انہاں دے جنت دے اندر جام دا انتظار ہی نہیں فرمایا زندگی دے اندر ہی فرما دیتا دنیا دے اندر ہی فرما دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ او نبی دیو یارو میں تواڈے تے راضی ہو گیا تسی اپنے رب نو راضی کر دیتا خوش کر دیتا اللہ اکبر کبیرہ تائیں تے میں عرض کرنی چاہ رہا ایک ایک وچ محبوب دی ادا جیڑے سچے اسلام دے گواہ اللہ اکبر کبیرہ آقا دی نبوت دے تیرے وصال نو آقا دی نبوت دے تیرے وصال نو ویکھے صحابہ سائیں دے ہر حال نو ایک پل بھی نہ ہوئے آقا تو جدا ایک پل بھی نہ ہوئے آقا تو جدا جیڑے سچے دین اسلام دے گواہ اور کمال کر دیتی کہنے والے نے اللہ اکبر کبیرہ آ دیکھ نبی دے صحابہ دا کردار بڑے با وفا با کمال دس دن بڑے با وفا با کمال دس دن دکھ سکھ وچ نال دس دن نال دس دن سولی تے بھی کہندے رہے سچائے خدا سولی تے بھی کہندے رہے سچائے الہ جیڑے سچے دین اسلام دے گواہ اللہ اکبر کبیرہ اوے میں پیغمبر دے صحابہ دی زندگی تیرے ہو آیا نا سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے اللہ اکبر کبیرہ تے اتنا غلبہ کر گئی بیماری اتنا غلبہ کر گئی ڈاکٹرہ نے کہہ دیتا حکیمہ نے بھی اینو جواب اے نہیں بچن لگا اے گیا ساڑھے بھی تھے ڈاکٹر حکیم جواب دے دیں نا
कहते ने जाके दी खिदमत कर लो जिहड़ी 2-4 दिन कर सकते हो। ये नहीं हुण बचन लग्या। अल्लाह इन्नियां को बीमारियां लग गई ने, इतना गलबा हो गया है, बस ये अज गया या कल गया या परसों गया, ये बंदा हुण नहीं उठन लगा। अल्लाह अकबर कबीरा। ये हकीमा ने बात की है ते जनाब सुराका अपनी कमजोर आवाज नाल कहंदे ने लोगो कुछ मेरी भी गल सुन लवो। सुराका तू की कहना चाह रहा है? जनाब सुराका फरमाते ने ए हकीम कहते ने कि ने बचना नहीं, मेरी बात सुन लवो। मैं कहना अल्लाह की कसम मैनू अजे मौत नहीं आनी, मैं अजे मरना नहीं। वो सुराका तू मरना नहीं, तू किवें इतने वसूख दे नाल बात कर रहा है? मौत वाला फैसला ते अल्लाह पाक दा अटल फैसला है। ओए मौत ते हर इंसान नू आके रहनी है, कोई नहीं रोक सकता मौत नू। ये भी कुरान दी हक्कानियत और सदाकत गुजरां वाली आ। ये कुरान ने 1400 साल पहले दा चैलेंज कीता है, हर इंसान नू मौत आएगी। ओए कुरान दे दुश्मनों, तुसी कुरान दे औराक नू जलांदे हो, कुरान दे चैलेंज नू क्यों नहीं कबूल कर दे? मौत दा कोई इलाज ही दरियाफ्त कर लवो। अल्लाह अकबर। चलो असी भी तुहाडे पिछे लग जाइए, असी भी गल कहिए भी वाकई तुसी सच्चे लोग हो। कुरान ने किया मरना ते मरना, दुनिया मर रही है, लोग मरदियां होया नू ते तड़पदियां नू अपनी निगाहां दे नाल देख रहे ने। अल्लाह अकबर। ये है हक वो जो सर चढ़ कर बोले, मौत ते आनी ही आनी है, कोई पता नहीं कदों आनी है, किसी नू कोई इलम नहीं। ओए सुराका बिन मालिक तू किवें कहना मैनू मौत नहीं आनी? हजरत सुराका फरमांदे ने लोगो मैं तुहानू कदों आखिया कि मैनू मौत नहीं आनी? मौत ते आएगी पर मैनू अजे नहीं आनी, अजे मैनू मौत नहीं आनी। मौत आएगी जरूर। मौत वाला फैसला अल्लाह पाक दा अटल फैसला है। अल्लाह अकबर कबीरा। हजरात जरा तवज्जो करना, वो ताई ते कहने वाला ये बात कह गया, मुके जदों सा तेरे मिट्टी दा तू होना है, बह के तेरे कोल फिरे सारे आने रोना है। एक दिन सावां वाली ए डोर टूट जावेगी, फिर इस जिंदगी दी गल मुक जावेगी। हो के चुपचाप बुआ अखियां दा ढोना है, बह के तेरे कोल फिरे सारे आने रोना। ए मौत वाला फैसला ते अल्लाह पाक दा अटल फैसला है। अल्लाह अकबर। किसी नू कोई पता नहीं। वो बात मैनू याद आ गई, नवाब अमीर मुहम्मद खान, नवाब ऑफ काला बाग का तो नाम तुसीं सुनिया होना, नवाब ऑफ काला बाग। ओ कई लोग कहते तू खलोना वड्डा नवाब ऑफ काला बाग। नवाब सी अपने इलाके का बहुत बड़ा। उहदे इलाके अंदर ना एक बंदा सी जिहदा दिमागी तवादन दुरुस्त नहीं सी, गलियां 'च फिरदा रहना, आपस 'च गल्लां करदियां रहना, कदी कदी नवाब साहब की गड्डी दे अगे आके खलो जाना। एक दिन वो जा रहा है तो नवाब साहब ने ना गड्डी उहदे कोल रोकी, शीशा थल्ले कीता ते उहनूं कहन लगे हाँ बई सुना कैसी गुजर रही अजकल? ते अगों हस के कहन लगा नवाब साहब तेरे बराबर की जायदाद का मालिक बन गया, तेरे बराबर की जायदाद का मालिक बन गया। और नवाब ने कहा इन्हें कमले ने कोई सरली मारी होनी है, मेरे बराबर की जायदाद कित्थों लभ लिया है? वो कित्थों लभ गई तेनू जायदाद मेरे बराबर दी? ते इस बंदे ने जवाब पता की दिता अगों, जिहदा दिमागी तवादन दुरुस्त नहीं सी। उन्हें कहा ओए नवाब साहब मरन तो बाद दफन होने वास्ते जिन्नी थां मैनू लभनी है उन्नी तेनू लभनी है। ये भी मुकद्दरां दे नाल हला के रख दिता उन्हें नवाब नूं। हजरात ये है बंदे दी हकीकत। ये भी मुकद्दरां दे नाल किस चीज़ दीयां तैयारियां हो रही ने बादशाह? एक कादियां तैयारियां हो रही ने इत्थे तुसी जनाब अज गए कल गए। अल्लाह अकबर कबीरा। और जिथे रहना ना होए मुस्तकिल उथे इन्नियां तैयारियां नहीं करी दियां, इतनियां मेहनत नहीं करी दियां कि सारी जिंदगी बंदा खपा छे। अल्लाह अकबर। हजरात बात मैं रद कर रहा ओ सुराका बिन मालिक, ओ तू ते नबी दा सहाबी है, तू ते कलमा पढ़ने वाला है, ओ तेनू ते पता है कि मौत वाला फैसला अल्लाह दा अटल फैसला है। फिर तू जनाब
اتنے اعتماد نال کیویں کہہ دیتا کہ مینوں موت جے نہیں آنی؟ جناب سراقہ دی بات سن لئی تے اپنے اپنے گریبان دے اندر بھی نظر دوڑا لئی، اپنے ایمان اور اپنی محبت دے معیار نو بھی چیک کر لئی، ترازو تیرے ہاتھ دے اندر ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جناب سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے او لوگو انہاں حکیماں دے اپنے تجربے ہو سکدے نے، انہاں دی اپنیاں باتاں ہو سکدیاں نے، لیکن میں اس واسطے کہہ رہا کہ مینوں اجے موت نہیں آنی۔ ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مینوں فرمایا سی او سراقہ اس دن تیری حالت کی ہوئے گی، اس دن تیری کیفیت کی ہوئے گی جس دن کسرا دے کنگن تیرے ہتھاں دے اندر پہنائے جان گے۔ کسرا دے کنگن جدو تیرے ہتھاں دے اندر پہنائے جان گے، دنیا دی سپر پاور دے کنگن تیرے ہتھاں دے اندر پہنائے جان گے۔ اللہ اکبر کبیرہ۔ او دنیا دے او لوگو اجے کسرا دے کنگن میرے ہتھاں دے اندر نہیں پہنائے گئے، اور میرا اے ایمان ہے کہ دنیا دا نظام بدل سکدا ہے، ہر انسان غلط بیانی کر سکدا ہے، دنیا دے ہر بندے نو غلط فہمی ہو سکدی ہے۔ اللہ اکبر۔ انہاں ڈاکٹراں اور حکیماں دا علم غلط ہو سکدا ہے، لیکن رب ذوالجلال دی قسم ہے میرے پیغمبر دی مبارک زبان دے وچوں نکلن والا ایک حرف بھی کدی غلط نہیں ہو سکدا۔ ساڈا بھی ایمان ہے، ایویں نہ کرو تسی ہن مسیتے بیٹھ کے علماء کرام کہن ہاں بھی تیار ہو، تسی تیار جاننا دیو گے؟ جی بالکل دیاں گے۔ غلامی رسول میں موت بھی قبول ہے۔ اور کہندے نے ان المحب لمن یحب مطیع، جہدے نال محبت کری دی ہے اودی گل بھی مننی دی ہے، گل بھی مننی دی ہے اودی۔ ساڈا کی ایویں؟ اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے، گفتار کا غازی بن تو گیا کردار کا غازی بن نہ سکا۔ گلاں کرنیاں نعرے شارے مارنے تے بڑے آسان ہیں۔ وہ کہندے نے نا یار بیلی ایک دوسرے او یار تیرے واسطے تے جان بھی قربان ہے، تیرے واسطے تے جان بھی حاضر ہے، کہو جیاں گلاں کرن۔ وہ بیچارہ کدی بیمار ہو جائے انہوں پوچھن نہیں کدی گیا، ویسے جان بھی حاضر۔ ایویں ہی ساڈی نبی پاک دی خاطر جان بھی قربان ہے، گل ایک نہیں مننی۔ ساڈی اپنی شناخت ہی کوئی نہیں، نہ کوئی ساڈی اپنی تہذیب، نہ کوئی کلچر، نہ کوئی شکل و صورت، نہ کوئی ہے چیز جڑی نبی پاک علیہ السلام نہ رلدی ہوئے۔ ہے تے دسو مینوں، نہ ساڈا اخلاق اچھا، نہ ساڈا کاروبار کوئی صحیح، نہ ساڈے کو معاملات لین کوئی شے ساڈی نبی پاک نہ رلدی ہوئے۔ اونج اسی کہنے جان بھی قربان ہے تے سانو جی ساڈا بھی ایمان۔ او میرے بھائیو، اگر ساڈا ایمان ہوئے کہ میرے پیغمبر دی مبارک زبان دے وچوں نکلن والا ایک ایک حرف سچا ہے، دنیا دے ہر انسان نو غلط فہمی لگ سکتی ہے، وہ کذب بیانی کر سکتا ہے، میرے پیغمبر دی مبارک زبان وچوں نکلن والا لفظ جھوٹ نہیں ہو سکتا۔ پھر ساڈی یہ حالت ہوندی جڑی اج اسی تے نبی دے دشمناں نال رلے ہیں۔ ساڈے ملک پاکستان اندر کیڑی نبی پاک دی توہین نہیں ہو رہی؟ اسی کنہاں نال کھلوتے ہیں، تسی آپ ہی دیکھ لو۔ پچھلے دنوں ڈرامے لگائے نے انہوں نے، میرا جسم میری مرضی والے نے، تے کی کچھ نہیں کیتا۔ اللہ بھی سن لے آزادی، رسول بھی سن لے آزادی۔ تسی مینوں دسو کدی کسے کافر نے بھی اتنی جرت کیتی ہے؟ انہوں بھی پوچھو تو کہندا ہے بھئی اسی بھی اللہ نو مننے ہیں، وہ بھی کوئی نہ کوئی دلیل دین دی کوشش کردا ہے، بچن بچان دی کوشش کردا ہے۔ اتنی دیدہ دلیری، اتنی جرت، رب دے مقابلے اندر جڑی قوم کھڑی ہو جائے، دسو پھر وہ قوم کیویں بچ سکتی؟ کیویں وہ قوم بچ سکتی ہے؟ کیویں اس قوم نو فلاں اجے کہنے جی کرونا پتہ نہیں کی آ گیا جی، کاروبار پھر ٹھپ ہو گئے۔ اور میرے بھائی کمائی ہے، کدی کوئی ڈرامے بعد کدی کوئی بدماش اٹھتا ہے۔ اب پچھلے دن ایک وزیر اٹھیا مسجد وزیر خان دے سامنے جا کے انہیں اور ڈرامہ لگایا، اور جناب نے تہنوں سارا کچھ ایک کرن واسطے مسجداں لبیاں دین لبیا۔ دیکھو نا انہوں نے کتبے لگائے نے کہ میں 9 سال کی ہوں اور وہ 50 سال کا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات اتے براہ راست اٹیک ہو رہے ہیں۔ کوئی ہے پوچھن والا؟ کوئی ریاستی ادارہ؟ کوئی بندہ؟ گل دنیا تماشے دیکھ رہی، تماشے دیکھ رہے ہیں اسی۔ تماشے دیکھن والیاں قوماں کدی بچیاں نہیں، یہ بات میری ذہن دے اندر رکھے اجے۔ اور نہ ہی کوئی بندہ اللہ ذوالجلال نو اتنا کمزور سمجھے
کہ جدا جو مرضی دے لائے کردہ پھرے، اللہ پوچھن والا نہیں۔ بڑے بڑے مالک کائنات نے نیست و نبود کر کے رکھ دیتے۔ تسی دیکھے آجے، تسی بھی ایتھے دے، میں بھی ایتھے، چند دنوں بعد حالات کیسے آن والے نے، اپنے آپ نو سنبھال لو، وگرنہ ساڈا مستقبل بہت بھیانک ہے۔ میری یہ بات تے کدی یاد کرو گے، مستقبل ساڈا بہت بھیانک ہے۔ لائن کھچ دیتی گئی ہے، فیصلہ ہر بندے دے ہاتھ دے اندر ہے کہ انہیں اسلام دے دشمناں دے نال کھڑا ہونا ہے یا اسلام دے نال محبت کرن والیاں دے نال کھڑا ہونا ہے۔ اتنی دلیری اور اتنی جرت کدی نہیں سی ہوئی کہ اج جناب ٹی وی چینلاں دے اوپر آ کے کدی مدارس دی مخالفت، کدی مسجداں دی مخالفت، کدی جناب کسے چیز دی مخالفت، کدی اللہ دی توحید دی مخالفت، کدی قرآن دی مخالفت۔ اور میری بات یاد رکھیا جے، اینو تسی یہ نہ سمجھو کہ شاید عالم کفر بڑا غلبہ حاصل کر رہے ہیں، نہیں نہیں نہیں، او اقبال دی زبان دے اندر تیری تہذیب تیرے خنجر سے آپ خود کشی کرے گی، شاخ نازک پہ جو آشیانہ بنے گا وہ ناپائیدار ہوگا۔ تسی آپ میں نو جواب دو اس بات دا کہ جنہ قوماں دے اندر ہم جنس پرستی نو قانونی حیثیت دے دیتی گئی ہوئے، خاندانی نظام نو تباہ کر دیتا گیا ہوئے، او معاشرے کتنی دیر تک قائم رہ سکتے نے اور کتنی دیر تک اگے چل سکتے نے؟ جنہ ملکاں دے اندر اولڈ ہاؤس بڑھتے ہی چلے جا رہے ہون اور بڈھے والدین اپنی آخری زندگی اڈیاں رگڑ رگڑ کے اور اپنیاں اولاداں واسطے بد دعاواں کر کر کے گزار کے چلے جان، او معاشرہ کتنی دیر تک قائم رہ سکتا ہے؟ جنہ معاشرے دے اندر کتے دے بچے نو تے گود لیا جائے اور انسان دے بچے دے نال نفرت کیتی جائے، ظلم دے پہاڑ توڑ دیتے جان، ظلم دے اوپر معاشرے کتنی دیر تک قائم رہ سکتے نے؟ اس معاشرے دی تباہی لکھ دیتی جا چکی ہے۔ اے جس طرح کسے جانور نو ذبح کیتا جاندا ہے اور آخری وقت وہ پھڑ پھڑاندا ہے، ایک گندی تہذیب پھڑ پھڑا رہی ہے، جڑے بڑی جرت دے نال کدی قرآن دے اوراق نو چلاندے نے، کدی جناب قرآن دے اوراق نو ٹشو پیپر بناندے نے، کدی میرے پیغمبر دے خاکے شائع کر دے نے، انہاں نو اپنی موت نظر آ رہی ہے، موت نظر آ رہی ہے۔ اللہ ذوالجلال دی توفیق دے نال اپنی تمام کمزوریاں دے باوجود اس بات دی قابل ساڈے واسطے قابل عزت بات ہے کہ اسی پھر بھی پیغمبر دی ذات دے نال جڑنا اپنے واسطے اعزاز سمجھنے ہاں۔ اس گئے گزرے دور دے اندر دین دی بات کرنے ہاں، حیا دی بات کرنے ہاں، انشاءاللہ الرحمن فیصلہ ہو کے رہے گا۔ وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا۔ عصر حاضر دا فرعون دین اسلام دے نیل دے اندر غوطے کھاندا ہویا نظر آ رہا ہے۔ انشاءاللہ الرحمن تیری بد تہذیبی زمین بوس ہو کے رہے گی، رب دا دین اور پیغمبر دی ختم نبوت دا پرچم قیامت تک چمکدا رہے گا، دمکدا رہے گا انشاءاللہ۔ لیکن میرے بھائیو، فیصلہ تواڈے ہاتھ دے اندر ہے کہ تسی کنہ لوگاں دے نال کھڑے ہونا ہے۔ صلاح عام ہے یاران نقطہ کے لیے، لیکن عزت جنہاں نو ملی ہے اور بڑے بڑے پھنے خاں مر گئے، دنیا نو نام ہی نہیں یاد، تے صحابہ دے گیت گائے جا رہے ہیں ہر مسجد دے اندر، ہر گلی دے اندر، ہر چوراہے دے اندر اللہ اکبر۔ کیوں؟ انہاں صحابہ دا عقیدہ سی کی سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ اللہ اکبر۔ آئیے میں اپنی آخری بات عرض کرنی چاہ رہے ہیں تے اپنی بات نو مکمل کراں۔ پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ نو کائنات دے امام نے آرڈر دے دیتا، حکم دے دیتا، اے علی بی بی ایک جا رہی ہے، او دے کول ساڈا ایک خاتے جدے اندر راز لکھے نے ساڈے، مکے دے اندر جا رہی ہے، انہوں مکے جان نہیں دینا۔ مکہ مکہ ہی ہے تے بولو مدینہ بول دے نہیں۔ اللہ بار بار حرمین دی حاضری نصیب فرما۔ گلی ہوندی مدینے دی ٹورن داتا مزہ آؤنگا۔ سارے نہیں بول دے، ایک باری سارے مل کے کہہ دے ہو، دیکھو اس طرح نہ کرو، ایک باری ایک ہاتھ چوک کے کہہ دے ہو،
گلی ہوندی مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا اے باغوں دے کھجوراں دے اے باغوں دے کھجوراں دے پھرن دا تاں مزہ آوندا مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دل تے ہونی ہے مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دل تے ہونی ہے پر قبر ہوندی بقی دے وچی قبر ہوندی بقی دے وچی مرن دا تاں مزہ آوندا او پیارے علی مکے نو جا رہی ہے مکے نو جا رہی ہے تے روضہ خاک تے تینوں او بی بی ملے گی او دے کولوں خط واپس لے کے آ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے سر پٹ گھوڑے نو دوڑا دیتا اپنے ساتھیاں نو نال لے کے جس وقت پہنچے اس مقام تے جس مقام دی نشاندہی کونین دے تاجدار نے فرمائی سی او بی بی واقعی اوتھے موجود سی کتنا سچا ہے میرا پیغمبر کتنی صداقت ہے میرے پیغمبر دی گفتگو دے اندر اوتھے بی بی آپ نے فرمایا بی بی خط دے دے کہندی میرے کول کیڑا خط میرے کول کوئی خط نہیں آپ نے فرمایا تیرے کول خط ہے وہ آرام نال ساڈے حوالے کر دے اسی خط لین تو بغیر نہیں جانا انہیں کہا میں تنوں کیا ہے میرے کول خط کوئی نہیں اگر میری گل تے یقین نہیں تے تلاشی لے لو تلاشی لئی خط نہیں ملے میں تے تنوں کیا سی میرے کول کوئی خط نہیں جاؤ کوئی اور بی بی تلاش کرو پتہ نہیں تنوں غلط فہمی ہوئی میرے کول کوئی خط خط نہیں جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں اتنی بات سنی ہے واپس جان دی بجائے نرمی اختیار کرنے دی بجائے جلال دے اندر آ گئے تے غصے دے اندر آ گئے او بی بی اگر تو خط سانو واپس نہ کیتا تیری جامہ تلاشی لواں گے برہنہ کر کے تلاشی لواں گے خط لین تو بغیر نہیں جانا انہیں جدوں دیکھے آئے پیارے علی دے چہرے دے اتے جلال اللہ اکبر کبیرہ بات دے اندر پختگی اور صداقت ڈر گئی اے بندہ جو کہندا ہے کر کے روے گا ڈر گئی اپنے والاں دے اندر خط چھپایا سی کڈ کے جناب علی دے حوالے کر دیتا خط دے دیتا سوال پیدا ہو گیا اے پیارے علی جی اس بی بی نے آکھیا سی خط میرے کول کوئی نہیں اس تو بعد تسی تلاشی بھی لے لئی خط نہیں ملیا چاہیدا تے اے سی کہ تسی او دی بات من لیندے تسی واپس چلے جاندے لیکن تسی تے نرم ہون دی بجائے اتنی بڑی بات کر دیتی اتنی بڑی کہ تیری جامہ تلاشی لواں گے اے پیارے علی اتنی بڑی بات کرنے دی وجہ کی سی اللہ اکبر کبیرہ تے علی دی پھر گل سن لیا جے میں اپنی زبان دے اندر اس بات دا ترجمہ کرن لگیا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے لوگو تلاشی یہ کہندی سی کہ خط اس بی بی دے کول نہیں تلاشی یہ بات کہندی سی کہ خط اس بی بی دے کول نہیں لیکن علی دا ایمان کہندا سی کہ خط اے دے کول ہی ہے علی دا ایمان کہندا سی خط اے دے کولیے علی جی ایمان کیویں کہندا سی تے پیارے علی بھی ہوئی گل کردے نظر آن گے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں وہ جا تینو چنگا لگ دے تو من لے تو
کسے ہور تو متاثر ہونا تے ہوندا پھر، لیکن ساڈا عقیدہ اللہ ذل جلال دی توفیق دے نال ساڈی دعوت اور تبلیغ دا مقصد اللہ اکبر ساڈا پیغام پیغمبر دے ایک ایک امتی دا عقیدہ جڑا نبی پاک دے نال سچی محبت کرنے والا ہے، سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں، او جنوں نبی دی نہیں ہوب گیا گمرائی وچ کھوب، او دا بیڑا گیا ڈوب بننے لگ دئی۔ آخر تے میں حکم دی تعمیل کر کے ایک یاد دہانی کروا دیاں تے اپنی بات نو ختم کر دواں، محبت دے نال ذرا میری بات نو سنیا جے۔ اللہ اکبر سب نو ہر مسلمان دا یہ عقیدہ بھی ہے اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدہ تسی میرے نال کہو گے نا انشاءاللہ، ہاں محبت دے نال ذرا ایک باری گونج پہ جانی چاہیے، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدہ، اچا سچا سوچدا معیار ہونا چاہیدہ، اچا سچا سوچدا معیار ہونا چاہیدہ، او جس دا پسینہ مہکے وانگ کستوریاں، جس دا پسینہ مہکے وانگ کستوریاں، سیاں نہ جان ساڈے کولوں ہونے دوریاں، سونے دے شہر وچ او سونے دے شہر وچ گھر بار ہونا چاہیدہ، اللہ دے حبیب نال ویندیاں بنیاں عجب کہانیاں، صحابہ نے وار دھتیاں اپنیاں جوانیاں، صحابہ نے وار دھتیاں اپنیاں جوانیاں، صحابہ والا سبدا صحابہ والا تیرا، صحابہ والا میرا جی، صحابہ والا سبدا کردار ہونا چاہیدہ، اللہ دے حبیب نال اور جیدہ دعوی پیار دا، جیدہ دعوی پیار دا او داڑی نو مناوے نا، ٹھیک ہے جی، سارے سمن بکمن نہیں ہو گئے رے، اور گل کوئی چلو سیری ہلا چھڈو، گل تو ٹھیک ہے نا، پھر بھی وہی کہہ رہے ہیں جنہوں نے رکھیاں نے۔ حضرات ذرا توجہ کرنا، کئی نے ماسک لے لینے بڑی پابندی دے نال، حضرات ذرا توجہ کرنا، لیکن میں تے ایک دعوت دینی ہے، مننی تے تسی مرضی تے اپنی کرنی ہے نا، او جیدہ دعوی پیار دا او داڑی نو مناوے نا، سنت رسول دا مذاق اڑاوے نا، صرف گلی باتی نہیں کچھ عملی بھی اظہار ہونا۔ اللہ کو دعا ہے کہ اللہ نبی کریم علیہ السلام دا سچا امتی بننے دی